نبی علیہ السلام فرماندے نے فاطمہ کون رو رہا ہے؟ اللہ رسول حسن تے حسین رو رہے نے، پانی ختم ہو گیا ہے، بیرے عثمان بڑا دور ہے تے انہاں نوں پیاس لگی ہے، پیاس دی وجہ تو رو رہے نے۔ تے جگاں دے پیر دروازے دے اگے ہی بہ گئے، سبحان اللہ، فرمایا حسن نو پھڑا، جگاں دے پیر نے نو گوچ لیا تے اپنی زبان نبوت حسن دے منہ چ پا دتی ہے۔ ہائے ہائے ہائے، حضرت حسن چوس دے رہے، چوس دے رہے، واہ نبی دے نواسیو تھانوں پیاس لگے، تھوڑی پیاس نو بجان واسطے نبی زبان نبوت تھوڑے منہ چ پا دے۔ حضرت حسن چپ ہو گئے، فرمایا حسین نو بھی پھڑا، حسین دے منہ چ بھی جگاں دے پیر نے اپنی زبان پا دیتی ہے، حسین بھی چوستے رہے نے۔ اللہ اکبر کبیرہ، او لاہوریو انہاں نواسیاں نو پیاس لگے تے آمینہ دے لال اپنی زبان نبوت انہاں دے منہاں دے اندر پا دین۔ جیڑا بندہ حسن تے حسین نہ پیار کردا ہے او نبی دی سنت تے عمل کردا ہے۔ آؤ میں آگے چلنا ایک حدیث اور سن لو۔ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو بکرہ بیان کر دینے، حسن تے حسنین کریمان نو دیکھے ہے تے جگاں دے پیر سجدے چ جاندے نے، حسن تے حسین نبی دی کمر تے چڑھ جاندے نے، وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ، کمر تے چڑھ جاندے نے، میرے آقا سجدہ لمبا کر دیندے نے۔ تے جدوں نماز مکمل ہوندی ہے، نماز تو فارغ ہوندے نے تے صحابہ نے انہاں نوں پکڑ کے زمین تے بٹھا دیتا ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرمایا صحابہ نوں انہاں نوں کچھ نہ آکھو، کیوں؟ نبی علیہ السلام فرماندے نے ان ابنیا ہازینی ریحانتا یا من الدنیا، فرمایا میرے صحابیوں حسن تے حسین نو کچھ نہ آکھو، اے میری پشت دے اتے کھیڑ دے رہے نے، کیونکہ دنیا چ میرے دو پھول نے، میرے دو پھول نے، میں انہاں پھلاں دی خوشبو نو سونگنا وا تے راحت محسوس کرنا وا، انہاں دوہاں شہزادیاں نہ پیار کرنا تے میں راحت محسوس کرنا وا۔ ایک دفعہ دا ذکر ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز پڑھ رہے نے تے حسن تے حسین نبی دی پشت مبارک تے اتے کھیڑ دینے پہ، پیغمبر صحابہ نے پکڑے ہے تے ہٹانا چاہیا ہے تے جگاں دے پیر نماز تو فارغ ہو کے فرماندے نے فَلْيُحِبَّ هَٰذَيْنِ، جیڑا میرے نہ پیار کردا ہے او میرے دھون واسیاں نہ بھی پیار کرے، جیڑا میرے نہ پیار کردا ہے او میرے نہ بھی پیار کرے۔ من احب الحسن والحسین فقد احبنی، جن نے حسن حسین نہ محبت کیتی ہے انہیں میں محمد نہ محبت کیتی ہے۔ رضی اللہ تعالی اچھی کہہ دیو، رضی اللہ تعالی عنہما۔ ایک معروف حدیث تے تساں سنی ہے، میں سنا دیاں، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام جمعہ پڑھا رہے نے، میرے پیغمبر جمعہ پڑھان دینے پہ تے ایسرا جم گٹا مسجد نبوی فل ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے دونوں نواسے سرخ رنگ دے جبے پائے نے، ایسرا مجمع چ داخل ہوئے نا تو جبہ پیراں چڑھ دا ہے، کدی حسن ڈگ دا ہے، کدی حسین ڈگ دا ہے، سجے ڈگ دا ہے، کھبے ڈگ دا ہے، تے میرے نبی نو اینا پیار، نبی نے جمعہ پڑھان دے ہی نا ممبر تو تھلے اترے، ایک نو سجے موڑے نہ لایا، ایک نو کھبے نہ لا لیا۔ یارو محبت کنی عظیم محبت ہے کہ نبی جمعہ پڑھان دے ممبر تو تھلے اتر کے اگوں مانڈی جا کے انہوں نے پڑھے، تے نال کی فرمایا انما اموالکم و اولادکم فتنہ، دنیا دے لوگوں مال تے اولاد فتنہ۔ ہن میں تے ایک گل کرنا چاہنا لاہوریو، حسین دا ڈگنا نبی نو برداشت نہیں، حسین دا کٹنا کیویں برداشت ہے؟ بولو، حسین دا کٹنا برداشت ہے؟ کربلا دے میدان چ ایتھے تے حسین دا ڈگنا نبی نو پسند نہیں۔
حضرت حسن تے حضرت حسین نہ محبت نبی دی سنت ہے. جڑا بندہ حسن نہ پیار کردا ہے حسین نہ پیار کردا ہے وہ نبی دی سنت تے عمل کردا ہے. اللہ اکبر کبیرہ. آئیے میں آگے چلاں. حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ میں کہنا وا ایک اور حدیث سن لو. یہ بھی معروف حدیث ہے. جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام جدوں بھی حضرت حسنین کریمین بیمار ہوندے آپ پڑھدے اعوذ بکلمات اللہ التامات من شر ما من کل شیطان وہامت ومن کل عین لامت. صحیح بخاری دی روایت ہے. جگاں دے پیر اپنے دعا نواسیاں نو پتراں نو یہ کلمات پڑھ کے دم کر دے اللہ شفا عطا کر دیندا. سبحان اللہ. حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نو نبی پاک نے ایک دعا سکھائی سی. کیڑی؟ اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت وتولنی فی من تولیت. اے دعائے قنوت اے زمین دی دھرتی تے کون پڑھدا ہے؟ بولیا جنا کہ پرچہ نہ ہو جائے تھوڑے دے. کون پڑھدا ہے؟ پھر نبی دے نواسیاں نو ہی ماننے ہیں نا. کوئی حنفی دعا نہیں جے وتراں جی پڑھدا. مر جائے گا حنفی دعا نہیں پڑھے گا. جاؤ. اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت. یہ دعا حضرت حسن نو نبی پاک نے سکھائی. حضرت حسن نے پوری زندگی پڑھی پیغمبر دے صحابہ نے پڑھی. جیڑا زمین دی دھرتی تے وتراں دے اندر یہ دعا پڑھدا ہے وہ نبی دے نواسے حسن نو بھی مندا ہے حسین نو بھی مندا ہے آمینہ دے لال نو بھی مندا ہے. کیونکہ پیغمبر نے اپنے بیٹے اپنے نواسے حسن نو یہ دعا سکھائی. اور صحیح بخاری دی روایت ہے. متے کو کہ پتہ نہیں کوئی روایت ضعیف ہے. صحیح بخاری دی روایت ہے. اور زمین دی دھرتی تے ایک وتر پڑھدا ہے تے یعنی حدیث پڑھدا ہے. حنفی مر جائے گا ایک وتر نہیں پڑھے گا. ایک وتر بھی پڑھدا ہے علی حدیث. ایک وتر چ دعا پڑھدا ہے وتراں دے اندر وہ بھی الحمدللہ. پیغمبر دی سنت تے عمل کرنے آسی پیغمبر دے نواسیاں نو ماننے بھی آسی تے انہاں دی ادا نو بھی اپنانے آسی. اللہ اللہ. عقیدہ اہل بیت. اہل بیت دا عقیدہ بھی ساڈے کول ہے. آئیے میں آگے چل کے بیان کرنا. اور بھی بات بڑی توجہ نہ سن لے جاؤ. لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا. نبی دا اسوہ کیے اللہم اہدنی فی من ہدیت. نبی دا اسوہ کیے ایک وتر پڑھدے سن. حضرت امیر معاویہ ایک وتر پڑھدے رہے. حضرت عثمان ایک وتر پڑھدے رہے. حضرت ابو موسیٰ اشعری ایک وتر پڑھدے رہے. ابو ایوب انصاری ایک وتر پڑھدے رہے. سبحان اللہ سبحان اللہ. آج اس روئے زمین تے صحابہ والا عقیدہ حضرت حسن حسین والا عقیدہ نبی دے اہل بیت والا عقیدہ اہل حدیثاں دے کول ہے. ویکھ لو اما جی عائشہ میرے نبی دی بیوی ہے. نبی دی اہل بیت ہے. عائشہ بیوی اہل بیت ہے کہ نہیں؟ بولو تے صحیح. اصل ہے جی اصل رشتہ اہل بیت دا وہ نبی دیاں بیویاں نے. اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے آپ رمضان غیر رمضان دے اندر 11 رکعتاں پڑھدے سن. اما جی عائشہ فرماندیاں نے بخاری دی حدیث جیڑا بندہ 11 تراویحاں پڑھدا ہے او دا تعلق نبی تے اہل بیت دے نال ہے. اہل بیت اور کتاب التوحید صحیح بخاری. اما جی عائشہ فرماندی نے جن نے کیا نبی پاک نے اللہ نو ویکھیا انہیں بھی جھوٹ بولے. جن حنفی نے آندے نے نبی پاک نے اللہ نو جا کے آسمان تے ویکھیا.
کسی کو پوچھ لو، ایک دے مولوی کہنے ہیں انہیں جفا ہی پا لیا نبی پاک نے اللہ پاک نے۔ حضرت عبداللہ بن عباس حضرت ابو ہریرہ نے اللہ رسول تو ہی معراج تے جدو گئے اللہ نو دیکھیا فرمایا ایک نور ہے میں کیویں ویکھ سکنا وما تدرکہ الابصار، کائنات دی کوئی اکھ رب نو نہیں ویندی، فرمایا اللہ کائنات دی ہر چیز نو دیکھ رہا ہے، واہو یدرکہ الابصار، اللہ ویندا ہے اسی نہیں ویندے۔ اما جی عائشہ فرماتی ہیں جن نے کیا نبی پاک نے اللہ نو ویکھیا انہیں جھوٹ بولیا، جن نے کیا نبی پاک نو علم غیب ہے انہیں بھی جھوٹ بولیا۔ جاؤ صحیح بخاری کڈو، کتاب التوحید کڈو، اگر حدیث نہ ہوئے میں پوری زندگی مسلک اہل حدیث تے ممبر تے اور سٹیج تے نہیں آؤں۔ پھر دا مطلب ہے نبی دے اہل بیت دا عقیدہ ہے کہ نبی پاک نے اللہ نو ویکھیا، اور یہی عقیدہ ساڈا ہے۔ نبی پاک نو علم غیب بولیا جنا، ساڈا بھی عقیدہ ہے بھی علم غیب کدے کول ہے؟ اللہ دے کول۔ بہرحال میرا مضمون نہیں، ٹاپک نہیں، بائی دی وے گلاں آ رہی ہیں نے میں نال نال کر رہا ایک سپیشل ہے کہ پیغمبر دے اہل بیت کون نے، اہل بیت دا عقیدہ کی میں انشاءاللہ عمرے تو واپس آواں گا نا، پھر اہل بیت بھی دساں گا، اہل بیت دے عقائد بھی بیان کراں۔ میرے بھائی آئیے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام حسنین کریمین دا تیسرا فائدہ انہاں دے نال محبت دا کی ہے، جیڑا بندہ حسنین کریمین نہ پیار کردا ہے، خلفائے راشدین اور صحابہ کرام دے نقش قدم تے چلدا ہے۔ میرے ابو بکر بھی حضرت حسن حسین نہ پیار کر دے سن، میرے عمر بھی کر دے سن، میرے عثمان بھی کر دے سن رضی اللہ تعالیٰ عنہم اجمعین۔ آئیے ایک دفعہ ابو بکر نے عصر دی نماز پڑھی ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے یار غار نبی دے ہم سفر نماز عصر پڑھ کے مسجد چو باہر نکل دینے تے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نو ویکھیا تے گلی دے اندر اس طرح بچیاں نہ کھیل دینے پے، ابو بکر نے حسن نو چک کے اپنے کندھیاں تے اٹھا لیا۔ میں قربان جاواں اللہ تیریاں عظمتاں تو تیریاں شاناں تو میں قربان جاواں، اللہ اکبر کبیرہ۔ ویکھو حضرت حلیمہ رضی اللہ تعالی دی سواری تے سوار میرے آقا ہوئے نے نا، ایک سواری ہوئے جدے تے آمینہ دا لال سوار ہوئے، ایک براق ہوئے جدے تے آمینہ دے لال نے سواری کیتی ہے۔ اللہ اللہ حلیمہ دی سواری مصطفیٰ دی سواری بنی ہے، معراج دی رات آقا براق تے سوار ہوئے نے، اللہ اکبر۔ ہجرت دی رات صدیق دے کندھیاں تے آمینہ دا لال سوار ہویا ہے، صدیق میرے نبی دی سواری بنے ہیں تے مدینے دیاں گلیاں نے تے صدیق حضرت حسن نبی دے نواسے دی سواری بھی بنے ہیں۔ ذرا غور کرنا ویکھ لے، آج کندھے صدیق دے نے اتے حسن سوار ہے تے تاریخی الفاظ کہے نے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نے تے گل بڑی کمال دیئے، تاریخی الفاظ کہے نے، الفاظ سن لو کی نے، قربان جاواں حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دی عظمتوں آندے نے بے ابی شبیہ بن نبی ولیس بے شبیہ بے علی، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کی آندے نے ابو بکر علی جیڑا حسن ہے او آمینہ دے لال نہ ملدا ہے، اے دی شکل تیرے نال نہیں ملدی، کیونکہ حضرت حسن ادھر میرے وال ویکھو ایتھوں لگ کے اے سینے تو اوپر اوپر حسن دا سارا جسم آمینہ دے لال نہ ملدا ہے تے سینے تو تھلے تھلے سارا تر جڑا حضرت حسین دا آمینہ دے لال نہ ملدا ہے۔ نبی دے دعا نواسیاں دے اندر میرے نبی دی پوری تصویر نظر آؤندی ہے۔ حضرت علی نو کیا ابو بکر نے، علی تیرے نال حسن نہیں ملدا،
آمینہ دے لال نہ ملتا ہے تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ہسی جاندے نے. اللہ اکبر. میں دسیا سی حضرت عمر نو کنا پیار ہے. ویکھو نا نبی علیہ السلام مدینے دی سرزمین ہے, لوکاں دے پتراں نے نویں کپڑے پائے نے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا کچھ کپڑے ہیں نے لیکن وہ کپڑے حسن تے حسین دے معیار دے مطابق نہیں. اپنے قاصد نو بھیجیا یمن دے اندر. حضرت عمر نے سپیشل اتھوں قمیضاں منگوائیاں, جبے منگوائے نے بڑے قیمتی. حضرت حسن تے حسین نو پائے نے. الان طابت نفسی پوا کے حسن حسین نو کھلا رہا ہے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے ہن میرا دل خوش ہویا. ایک دفعہ حضرت عمر نے وظیفے مقرر کیتے نے. اللہ اکبر کبیرہ. وظیفے مقرر کیتے نے, سارے نو 5,000 درہم دیتا ہے. میں بیان کیتا سی تے حضرت عمر نے اپنے بیٹے عبداللہ بن عمر نو 500 درہم یا 3,000 درہم انہاں دا. عبداللہ بن عمر کہنے لگا باجی یہ کی کیتا ہے؟ حسن حسین تے ساڈے نال چھوٹے نے, ساڈے نال چھوٹے نے. انہاں دا 5,000 بدریاں دے مطابق, یعنی بدریاں جنہ وظیفہ جنہ دا صحابہ بدر جڑے بدر چ شریک سن انہاں دا 5,000 تے حسن حسین دا بھی 5, میرا 3,000 تے میرے دو چھوٹے نے. تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے بیٹے عبداللہ حسن حسین دی گل کرنا ہے, انہاں دے نانے ورگا نانا وخا, انہاں دی نانی ورگی نانی لیا, انہاں دی ماں ورگی ماں لیا, انہاں دے باپ ورگا باپ لیا. عبداللہ تو حسن تے حسین دا مقابلہ نہیں کر سکتا. ایک دن عبداللہ بن عمر تے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ آپس کے اندر تھوڑے جے گرم ہو گئے تے حسن آندے نے عبداللہ بہتیاں گلا نہ کر, پاویں تیرا باپ وقت دا خلیفہ ہے لیکن تسی میرے نانے دے غلام ہو. حضرت عبداللہ بن عمر بڑے غصے جا گئے, انہیں میرے پیو نو غلام آکھیا ہے تے اپنے باپ نو جا کے آندے نے ابو جی اج منو حسن ملے ہے, او دن میری گل ہوئی ہے تے حسن نے کہا تسی میرے نانے دے غلام ہو. تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے پتر جا جا کے حسن دے کولوں لکھوا کے لیا, سانو لکھ دے اسی او دے نانے دے غلام ہاں. جدوں عمر قبر چ جائے گا فرشتے آن گے, میں فرشتیاں نو وکھاواں گا کہ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پوچھن گے من نبیوں کا تیرا نبی کون ہے تے میں دساں گا او دے نواسے نے مینوں غلام لکھ کے بھیجیا ہے. عمر اج بھی غلام ہے, اج تو پہلے بھی غلام ہے, قیامت نو نبی دی غلامی چ اٹھے گا. میرے بھائی اے او پیغمبر دے نواسے آنا ذرا غور کر. ایک دن عمر جمعہ پڑھاندے نے پہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین آندے نے عمر اے منبر میرے نانے دا. حضرت عمر آندے نے جی تھوڑے نانے دا منبر ہے. فرمایا عمر اپنے نانے دا منبر وکھا. حضرت عمر آندے نے او میرے پترا جدو تیرے نانے دا منبر ہے اس منبر نالوں اونچا منبر کائنات ہے ہی کوئی نہیں. میرے بھائی یہ پیغمبر دے نواسے ویکھ لے حضرت عمر پیار کر دینے, حضرت ابو بکر پیار کر دینے رضی اللہ تعالیٰ عنہ. تے میں پڑھ رہا سا ایک دن حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت حسن تے حسین نو منبر تے بٹھایا ہے, پوری مسجد نبوی ہے پری ہے. تے حضرت عثمان کہندے نے اللہ اکبر کبیرہ جدے سینے چ نبی دا پیار ہے او حسن تے حسین نہ پیار کرے. میرے عمر نے پیار کیتا ہے, میرے ابو بکر نے پیار کیتا ہے, میرے عثمان نے حسن تے حسین نہ پیار کیتا ہے. تو کیویں کہنا ہے کہ انہاں نو پیار نہیں سی؟ اللہ اکبر کبیرہ کیویں نہیں ہو سکدا انہاں نو پیار نہ ہوئے؟ میں نہیں مندا. اے دا مطلب
کہ پھر مننا پائے گا جیڑا بندہ حسن تے حسین نہ پیار کردا ہے وہ چوں خلیفیاں دی سنت تینا خلیفیاں دی سنت تے عمل کردا ہے تے صحابہ دی سنت تے عمل کردا ہے ان اللہ اصطفیٰ آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین ذریۃ بعضها من بعض واللہ سمیع علیم۔ آئیے چوتھا فائدہ کیے جیڑا حسنین نہ پیار کردا ہے اللہ انہوں عقیدہ توحید دی دولت نہ مالا مال کر دیندے نے۔